بسم اللہ الرحمن الرحیم۔ عشاء کی نماز کے بعد ترجمان مستقبل حدیث مراد الاسلام سید سلطان شاہ صاحب نقوی اور مولانا محمد حنیف ربانی صاحب کا انشاءاللہ عشاء خطاب ہوگا۔ خطاب فرماتے ہیں مولانا عبدالمنان راسخ صاحب حافظہ اللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم انت المقدم وانت المؤخر لا الہ الا انت وانت علی کل شیء قدیر۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ احباب گرامی قدر، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال پیکر علم و عمل و اخلاص حضرت مولانا استاد العلماء قاری محمد ادریس ثاقب صاحب حافظہ اللہ اور انہاں دے رفقاء احباب جماعت دی دعوت تے پھر ایک مرتبہ تواڈے روشن چہریاں دی زیارت نصیب ہوئی۔ اس گلشن و آباد دیکھ کے دل بہت زیادہ باغ باغ ہوا ہے، اور میں محسوس کر رہا ہوں کہ کچھ ساتھی باہر چل پھر رہے ہیں۔ ایک بڑے روحانی اسلامی اور نورانی پروگرام نو موج میلے دی کیفیت دے اندر تبدیل کر رہے ہیں۔ میں بڑی محبت نہ کہاں گا، اگر میری آواز سن رہے ہو خاموشی نال بیٹھو، تشریف لے آؤ۔ اللہ دی رحمت دے فرشتے موجود نے، قبولیت دی کڑی ہے۔ طلبہ نے حدیث پاک دا آخری سبق پڑھیا ہے۔ اس نورانی اور روحانی مجلس اندر بیٹھنا یہ بہت بڑی سعادت ہے۔ بلا تاخیر، بلا تمہید، بلا تطویل میں اپنی بات دا آغاز کرنا دعا تو میں اپنی بات دا آغاز کرنا۔ تو انہوں پتہ ہے کہ نبی علیہ السلام نے فرمایا کہ اللہ پاک مسافر دی دعا رد ادھے تے بولو نا، گلا میرا خراب ہے کہ تواڈا؟ اللہ مسافر دی دعا رد اج نہ تانوں بھار ونڈنا پینا انشاءاللہ، تاں ہی گل بننی ہے۔ ادھی تقریر تسی کرنی ہے تے ادھی انشاءاللہ میں کرنی ہے۔ میں اے نہیں تواڈے تے بھار پانا کہ آ وی محلہ کہے سبحان اللہ، آ وی کہے سبحان اللہ، آ وی کہے سبحان اللہ۔ اے بھار تواڈے تے میں نہیں پانا، بس ہاں نہ کردے رہو تاکہ گل سمجھ آندی رہے۔ رسول پاک علیہ السلام نے فرمایا کہ اللہ مسافر دی دعا رد۔ میں دعا کرنا جنہ بچیاں صحیح البخاری پڑھی ہے، جنہ پڑھائی ہے، جنہ سرپرستی کیتی ہے، اور اینا بچیاں تو لے کے آخر تک جتھوں تک میری آواز جا رہی ہے، اللہ انہاں سارے دے سارے گناہ اللہ نیکیاں اندر تبدیل کر دے۔ حضرات رمضان المبارک دا مہینہ آ رہا ہے، توجہ فرمانا، اسی اللہ پاک دے کولوں نری معافی نہیں لینی۔ نری معافی یہ کوئی بہت وڈا کمال نہیں۔ او رحمان رحیم کریم حنان منان غافر غفور غفار قادر قدیر مقتدر او ودود بڑا پیارا ہے، انہیں اہل توحید نو معاف کر ہی دینا ہے، لیکن اسی نری معافی نہیں لینی۔ اسی اللہ پاک کولوں اپنے گناہاں نو بھی نیکیاں بنانا۔ تو انہوں پتہ ہے نا قرآن پاک دے 19ویں پارے سورہ فرقان چلا فرماندے نے فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ۔ اللہ نے کئی میرے بندے پکے پیریں تے سچے دلوں ساڈے نال ایہو جی صلح کردے نے، ایہو جہا پیار دا پیر چوک کے ساڈے وال آندے نے،
ਤੇ ਅਸੀਂ ਫਿਰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਨਿਰਾ ਮਾਫ नहीं करते। वो आंदे ने या अल्लाह खुल के भी हो गए, लुक के भी हो गए, छोटे भी हो गए, बड़े भी हो गए, जो कर सकते सा कीता। अल्लाह फरमाते ने जो मन जाते ने ना फिर साडा प्यार वेखण वाला हुंदा है। असीं निरा माफ नहीं करते, असीं जिंदगी के गुनाहां नूं लभ लभ के चुक चुक के अपनी ताकत ते रहमत दे नाल नेकियां अंदर तब्दील फरमा देंगे। अल्लाह पाक तुहानूं हज कराए। ओए गल सुनो, ओए ध्यान ना आमीन कहा जी, अल्लाह की कसमें कबूल हो जानी। ओए किते सची मुची ना टुर जाओ। ये किहड़ी कोई झगड़े वाली आमीन है? कई बड़ा सोच सोच के आमीन आंदे ने। मैनू वैसे ये इश्क अज तक नहीं समझ आया। जे प्यार करते हैं तो मदीने के कबूतरां दियां विठां नाल भी प्यार करते हैं, तो जे नफरत करते हैं तो नबी के मुसल्ले ते जिहड़ी आमीन गूंजदी उस आमीन तो नफरत करते हैं। मीठा मीठा मदीना कौड़ी कौड़ी आमीन, एक कहानी बन छड़ दिओ। असीं आने मदीने की हर शै ही मिठी। उची बोलो, मदीने की हर शै ही मिठी है। ये झगड़े वाली आमीन है ही नहीं। बाहर सूरत जिन्हें जाना है वही वही बोले, मेरा किसी से जोर कोई नहीं, क्योंकि मेरा ईमान है। फरिश्ते भी बैठे ने। अब बच्चे 7-8 साल इन्होंने नबी पाक की हदीस पढ़ी है। अज मुजाहिद इंशाअल्लाह इस छौनी चो जा रहे हैं अपने अपने महाजा ते। एक कबूलियत का वक्त है। अल्लाह तुहानू अपनी रहमत के नाल हज कराए, अल्लाह तुहानू उमरे कराए। और रमज़ान आ रहा है, अल्लाह तुहानू लैलतुल कदर नसीब करे। बस ये अज गल ज़हन च बन लो। मैं इन्नी गल करके दुआ कर दिया ना, मेरा दिल मुतमैन है कि मैं इत्थे आने का हक अदा कर दिता है। बस मैं ये गल तुहानू दस रहा कि रमज़ान आ रहा, अल्लाह को निरी माफ़ी लैनी। अद्धे बंदे परेशान है कि अज तक तो माफ़ी मंगते रहे, मौल साहब किधर लै चले ने सारे। और निरी माफ़ी नहीं लैनी, VIP माफ़ी लैनी है। VIP दही भले खाते हो, VIP सफ़र करते हो, है VIP टिकटा लेंदे हो, तो VIP माफ़ी भी लिया करो। माफ़ी ये वे अल्लाह गुनाह मिटा दे। VIP माफ़ी ये वे अल्लाह गुनाहां नूं नेकियां बना दे। और जी फिर बेदार हो किधर आमीन कहो, गल शुरू करिए। अल्लाह तुहाडे गुनाहां नूं नेकियां बनाए। अब बच्चों ने जिहड़ा सहीहुल बुखारी का सबक पढ़िया है ना, ये नबी अलैहिस्सलाम की एक हदीस है। भाई तवज्जो मेरे वाल। आपने फरमाया, मन रानी फिल मनाम फ़क़द रानी फ़इन्न शैतान ला यतमस्सलु फ़ी सूरती। रसूल पाक फरमाते ने कि शैतान च इन्नी ताकत नहीं कि मेरी शक्लो सूरत इख्तियार करे। क़यामत तक दे मुसलमानों वास्ते ख्वाब अंदर मेरी ज़ियारत बरहक है। मैं दुआ करना अल्लाह तुहानू मौत तो पहले पहले नबी पाक की सच्ची ज़ियारत ख्वाब अंदर नसीब फरमाए। कई साथी मेरे को ना अक्सर जिक्र अज़कार पुछते रहते हैं। कई नौजवान आते ने शेख साहब नजायज़ तलकात रखने को दिल नहीं करता, मुहर्रमात करने को दिल नहीं करता। कोई पढ़ाई दस दिओ कि दिल अल्लाह नाल जुड़ जाए, अल्लाह का प्यार मिल जाए। मैं कहना पढ़ाइयां की अहमियत अपनी जगह पर है। इधर देखो भाई, आ एक दुआ शुरू करो। रमज़ान च तुसीं रब को बहुत कुछ मंगना है, आ भी रब को मंगो। और इधर भी ध्यान करो। अल्लाह नूं पता की कहना है, या अल्लाह मैं नबी पाक नूं खाने नहीं खिला सकिया, मैं नबी अलैहिस्सलाम दी ज़ियारत नहीं कर सकिया, मैं नबी अलैहिस्सलाम नाल जिहाद नहीं कर सकिया, मैं नबी अलैहिस्सलाम दे चेहरे दा दीदार नहीं कर सकिया, मैं नबी पाक नाल जिहाद नहीं कर सकिया, नबी पाक दे पिछे नमाज़ां नहीं पढ़ सकिया, आप दा दीदार नहीं कर सकिया। ये तो शाना लै गए हसन हुसैन, ये निशाना लै गए सैयदना अबू बकर उमर। पर या अल्लाह तेरे नबी पाक ने फरमाया कि ख्वाब अंदर मेरी ज़ियारत पर हक के, या अल्लाह जिड्डा भी माड़ा मैं शिरक तो नहीं करता, बिदअत नहीं करता। ये दुआ करया करो, अल्लाह मौत तो पहले मैनू ज़ियारत नसीब कर। दुआ कबूल होए, गल सुनो, दुआ कबूल होए, दुआ कबूल ना होए एक अलग मसला है। जेड़ा बंदा तन्हाई च सिर्फ रो रो के दुआ ही करता है ना कि या अल्लाह हबीबे पाक दी ज़ियारत नसीब कर दे, अल्लाह इस दुआ की बरकत दे नाल अपने बंदे नूं दर्जनों गुनाहां तो महफूज फरमा लेंदे ने। यार मैं तुहानूं पुछना, एक बंदा रो रो के दुआवां करदा, अल्लाह मैनूं उन्नी देर तक मौत ना दई जिन्नी देर तक मैं ख्वाब अंदर सोहणे नबी पाक की ज़ियारत ना कर लवां। जिहड़ा बंदा कुंडे ला ला के रातां नूं उठ उठ के सफरां च दुआ करदा है, ईमानदार ना दस्सिओ
جدو کنڈی لا کے کوئی بغیرتی بدماشی کرے گا اندروں آواز آئے گی کہ نہیں آئے گی، جھوٹے جان دیئے دعاواں کی کرنا ہے تے حرکتاں کی کرنا ہے، یا وہ دعاواں چھڑ دے یا حرکتاں چھڑ دے۔ حلیت الاولیاء میں پڑھے ہے، سیر علام نبلاج پڑھے ہے۔ حضرت انس 9 سال دے سن نبی پاک کو لائے، 18 سال دے سن نبی علیہ السلام دی رحلت پاک ہو گئی۔ اس تو بعد حسب ما اتذکر جنہ کو منو یاد ہے تقریباً 50-60 سال زندہ رہنے۔ حضرت انس فرماندے نے میری زندگی دی ایک رات بھی ایسی نہیں کہ اللہ نے منو خواب اندر حبیب پاک دی زیارت نصیب نہ کی تھی۔ اللہ ساڑھے گناہ نیکیاں بنا دے تے مرن تو پہلے حبیب پاک دی زیارت نصیب فرما دے۔ تیسری دعا تو اڈلی میں انشاءاللہ یہ کرنی ہے، اللہ پاک سانو کل قیامت ال دن بغیر کسے بریک تو، بغیر کسے سٹاپ تو، بغیر کسے ٹول پلازے تو، اللہ سانو بغیر حساب تو اپنی جنت دا داخلہ نصیب کر دے، بغیر حساب دے جنت نصیب کر دے۔ یار گل سنو، تھوڑا شوق وے کہ تھوڑا ایک میں حدیث سنانا، اے تے کسی علماء کرام کو سنے ہیں، بلکہ قرآن پاک اللہ نے فرمایا ہے کہ قیامت دا دن 50,000 سال دا ہوئے گا۔ تھوڑا ایک میں صحیح روایت سنانا، اے مشکات اندر بھی جے، صحیح ابن حبان اندر بھی جے، والکتب الاخرى دیگر کتاباں بھی جے۔ نبی علیہ السلام نے پتہ کی فرمایا کہ جیڑا بندہ مومن ہوئے گا نا، نمازی ہوئے گا، دیانتدار ہوئے گا، کی ہوئے گا؟ جڑا تاڑے تو دیانتدار ہے نا وہ ضرور بولے، کی ہوئے گا؟ تے صلہ رحمی کرنے والا ہوئے گا۔ 50,000 سال دا دن اللہ اس بندے لی ایڈا آسان تے چھوٹا کر دیں گے کہ صلاۃ المکتوبہ یصلیہا فی الدنیا، جنی دیر چھو وہ دنیا دے ہوتے فرض نماز نہیں سی پڑھ لیں گا، جنی دیر چھو وہ فجر نہیں سی پڑھ لیندہ، زور اثر مغرب عشاء نہیں سی پڑھ لیندہ۔ فرمایا جنہیں اللہ واسطے تکے کھادے ہوئے رب دی ونڈ تے راضی رہا ہویا، اللہ کو شاباش دی امید رکھ کے جڑا بندہ زندگی گزار کے آئے گا، اسی 50,000 سال دا دن اس قدر مختصر آسان اور چھوٹا کر دیاں گے، جنی دیر چ بندہ فرض نماز پڑھدا سی تھوڑے جے پراسسوں گزار کے اسی فوراً انہوں اپنی جنت دا مہمان بنا دیاں گے۔ دھیان کریو بھئی، دھیان کریو، اللہ تہاڈا نام ہی انہاں چ پا دے۔ اوے پے جانا جی دھیان نہ بولیو، اللہ تہاڈا نام ہی انہاں چ پا دے، اللہ تہاڈا نام ہی انہاں چ پا دے۔ میں تے نا چند دن پہلے ایک دعا کر رہا ہوں، یا اللہ تیرے پیار دے عادی ہو گئے ہیں۔ دھیان نہ سنو بھئی جملہ، یہ رمضان چ اللہ کو دعا کرنے تو پہلے گلاں رب نہ کریا کرو، جنوں تنہائی چ رب نہ گل نہیں نہ کرنی ہوندی، وہ کدا مسلمان ہے، وہ کدا مومن ہے۔ جدی جی تنہائی دی دعا ہی نہیں جدی زندگی جو کہتا مسلمان ہے۔ اصل اسلام دعا ہے، اصل ایمان دعا ہے، اصل تقوی دعا ہے۔ میں کہا یا اللہ دنیا تے تیرے پیار دے عادی ہو گئے ہیں، جدوں دی اکھ کھولی ہے نا تیرا پیار ہی ویکھیا ہے، تے قیامت والے دن بھی یا اللہ پیار ہی کریں کتے حساب نہ کریں۔ حساب کیتا مالکہ معاملے بڑے اوکھے ہو جانے، تو میں کہا یا اللہ ایہو جہاں کنج کے رکھیں، سانو پتہ ہی ادوں لگے جدوں ہی جنت الفردوس دی فرینڈ سیٹ تے جا کے بیٹھ جائے۔ یا الہ العالمین جنہاں نے اس ادارے نو عزت بخشی ہے، قاری صاحب دی دعوت تے تشریف لے آئے نے، اللہ پاک انہاں سارے نو بغیر حساب دے جنت عطا کر دے۔ لو جی میں انشاءاللہ آج تواڈے سامنے حدیث دے بارے بیان کرنا ہے۔ 3 گلاں میں بیان کرنیاں نے، کنیاں؟ یا ردے تے بولو، پھر بولو۔ سب تو پہلے میں بیان کرنی ہے انشاءاللہ اہمیت حدیث، پھر میں انشاءاللہ بیان کرنا اللہ دے فضل دے نال شوق حدیث، تیجے نمبر تے انشاءاللہ میں تواڈے سامنے بیان کرنا ہے اذکار حدیث۔ اہمیت حدیث، شوق حدیث، تیجے نمبر تے بولے آج نا کتے گل تانوں سمجھ نہ آجے، تیجے نمبر تے اذکار حدیث۔ لو جی یہ توجہ نہ سن لو، تانوں کوئی بندہ پوچھے کہ ایڈا وڈا تہاڈا جامعہ سی محمد بن اسماعیل البخاری رحمہ اللہ الباری، اوتھے تقریب بخاری تے گئے سو تے کی لے کے آئے ہو؟ تسی کہنا جی اسی اتھوں آئی شے لے کے آئے ہاں کہ اسی اہل حق ہاں، اسی اہل ہدایت ہاں،
और साडे अहले हक होने दी सब तो वड्डी दलील है कि असी नबी पाक दी हदीस अंदर किसी किस्म की कोई खराबी नहीं की। लो जी माशाअल्लाह, स्टेज तक मैनू तुहाडी आवाज़ आनी चाहिए। जिहड़ा मनदा है ना वो जरूर बोले, गूंगा चुप रहे। असी नबी पाक दी हदीस कोई खराबी की? फिर बोलो, असी नबी पाक दी हदीस कोई खराबी की? असी अकल दी बुनियाद ते हदीस दा रद्द कर दे। सारे बोलो, सारे बोलो। साइंस दी बुनियाद ते हदीस दा रद्द कर दे। इमाम ते फिका दी बुनियाद ते हदीस दा रद्द कर दे। या अल्लाह, असी जिड्डे भी माड़े हाँ, जिन्ने भी बीमार हाँ, जिन्ने भी कम अकल हाँ, जिन्ने भी मकरूज हाँ, भावें 2.5 मरले का कोठा ते प्लाट ते मकान है, अल्लाह तेरी वन ते बड़े राजी हाँ। तू सानू नबी पाक दी हदीस दा पहरेदार बना दिता। अल्लाह तू सानू नबी पाक दी हदीस दा चौकीदार बनाया। असी इस वन ते बड़े राजी हाँ। असी अकल दी बुनियाद ते हदीस दा रद्द नहीं करते। कॉलेजों के अंदर, यूनिवर्सिटियां के अंदर बड़े बड़े नाम निहाद मजहबी स्कॉलर आंदे ने हदीस तो सहीहुल बुखारी की है, लेकिन अकल नहीं मानती, तो अपनी अकल का इलाज कराओ। वो सहीहुल बुखारी की हदीस है, तुहाडी अकल नहीं मनती तो अकल का इलाज कराओ। एक बंदे नूं दिन के 12 बजे सूरज नजर ना आए तो यही कहोगे ना अखां का इलाज कराओ। सहीहुल बुखारी की हदीस का की कसूर है? और याद रखिया जे, अकल की बुनियाद ते नबी पाक दी हदीस दा सब तो पहले अगर इनकार किया तो अबू जहल ने किया। सब तो पहला मुनकरे हदीस अबू जहल है। मैं तो कदी कदी सोचना ये अबू जहल तो उत्थे मर मुर गया सी, ये जरसूमे पाकिस्तान पता नहीं कितों आ गया। नबी अलैहिस्सलाम मिराज ते गए, वापस आए, आपने फरमाया मैं फलकां दी सैर की है, मैं जन्नत जहन्नम दे नज़ारे कीते ने, ले नूरिया हूं मिन आयातिना, मैं अल्लाह ताला दी कुदरत दी निशानियां वेखियां ने। नबी अलैहिस्सलाम ने यह हदीस मक्के च आके बयान फरमाई। जो अबू जहल ने हदीस सुनी ना, तवज्जो भी तवज्जो, माशाअल्लाह, मेरा बड़ा दिल खुश है कि बहुत संजीदा अहबाब तशरीफ फरमा जे। जो मक्के आके नबी अलैहिस्सलाम ने हदीस सुनाई ना कि मैं चंद घंटियां दे फलकां च गया, मैं बैतुल मुकद्दस गया, चंद घंटियां च सारा कुछ देख के आ गया, ते अबू जहल आंदा मेरी अकल मनदी। अबू जहल लानती की आंदा मेरी अकल मनदी। अबू जहल आंदा मेरी अकल नहीं मनदी। पर वाह अबू बकर किथे याद आए हो, मैं तुहाडी इज्जत तो, तुहाडी जुत्ती तो अपनी जवानी कुर्बान कर दिया। यही हदीस जो मेरे सैयदना अबू बकर रज़ी अल्लाह तआला अन्हु ने सुनी है, अपनी अकल नू पिछे सुटिया, पैगंबर दी हदीस नू गले दी माला बनाया। अल्लाह ने क़यामत तक लई मेरे अबू बकर नू सिद्दीक़ अकबर दा लक़ब अता फरमा दिता है। सानू इस गल ते फख्र है, अल्लाह पाक ने सानू सिद्दीकी बनाया। असी अकल दी बुनियाद ते हदीस दा रद्द नहीं करते। अगली गल जरा ध्यान ना सुनियो, कई कॉलेज के लड़के पता की आंदे ने, हदीस तो सहीहुल बुखारी की है, थ्योरी नहीं मानती, साइंस नहीं मानती, मेरी तबीयत दी नासाजी है, वगरना मैं तानू जमीन दी गर्दिश दे बारे, सूरज दी गर्दिश दे बारे, पहली सदी के साइंसदाना की थ्योरी सुनांदा, मौजूदा सदी के साइंसदाना की तहकीक सुनांदा। आपस अंदर तजाद है, आपस अंदर तारुज है, आपस अंदर तनाकुद है, आपस अंदर तसादुम है। वैसे मैनू एक गल दसो, समझदार बंदे बैठे हो, असीं ते यह गल कही सी कि नबी पाक दी हदीस के मुकाबले ते हजरत अबू बकर रज़ी अल्लाह तआला अन्हु दी गल भी आ जाए, उची बोलो मननी। सारे बोलो, हजरत अली की गल भी आ जाए मननी, इमाम अबू हनीफा की गल भी आ जाए मननी, किसी ताबी पीर की गल आ जाए मननी। यार हुण तुसी मैनू दसो, एक बंदा नबी पाक की सही हदीस के मुकाबले ते एक यहूदी साइंसदान की गल मनदा है, तवज्जो, नबी अलैहिस्सलाम की सही हदीस के मुकाबले ते एक सही साइंसदान की थ्योरी मनदा है, खातमुल अंबिया अलैहिस्सलाम की हदीस दा रद्द करदा है। मैं तुहानू रब दा वास्ता दे के पूछना, ईमानदार ना दसो, उस बंदे दे पल्ले कोई ईमान दी रत्ती भी बचदी है? ओए तू एक यहूदी दी मन के बैठा, वो एक ईसाई दी मन के बैठा, ते रद्द उस पैगंबर दी हदीस दा करना।
जिन्हां दे बारे कुरान कह रहा है वन्नज्म इज़ा हवा मा ज़ल्ला साहिबुकुम व मा गवा व मा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वहयुन यूहा। अल्लाह पाक ने सानू अहले हक बनाया। सुनो ये तकरीबे तकमीले सहीह बुखारी अंदर आने वालों, असी पैगंबर दी हदीस अंदर खराबी नहीं दे कर दे, असी पैगंबर दी हदीस अंदर खराबी नहीं की थी। ना अकल दी बुनियाद ते हदीस दा रद्द कीता है, ना साइंस दी बुनियाद ते हदीस दा रद्द कीता है। ते उची बोलो किसे इमाम ते फिका दी बुनियाद ते असी हदीस दा रद्द कीता। ये गल ना जरा तलबा नू ज्यादा समझ आएगी। तो जो मेरे वाल इक्वल की करियो बेटा, तलबा और उलमा गौर फरमाना। मैं एक अरसा तक बच्चियां नू फिका दा सबक पढ़ाया। फिका दियां किताबां च पता की लिखिया है? तवज्जो, हाज़ल हदीस सहीहुन, हाज़ल हदीस सहीहुन वलाकिन युखालिफु मज़हबना। ए हदीस बिल्कुल सही है, ए हदीस बिल्कुल सही है, लेकिन साड़ी मजबूरी है असी नहीं मननी। क्यों? ये साडे मजहब के खिलाफ है, साड़ी फिका के खिलाफ है। यार मैं तुहानू रब दा वास्ता दे के कहना, ओए जेड़ा मजहब हदीस के खिलाफ है, जेड़ी फिका सही हदीस के खिलाफ है। इमरान खान साहेब अगर मुल्क पाकिस्तान नू मदीने दी रियासत बनाना चाहते हो, मुहम्मद बिन इस्माइल अल बुखारी रहमहुल्लाहुल बारी ये अदारा तुहाडे तक पैगाम पहुंचाना चाहता है, ऐसियां किताबां नू दरिया बुर्द कर दियो, ऐसियां किताबां नू खत्म कर दियो जिन्हां दे अंदर इस कदर ज्यादा जहरीले जुमले लिखे ने कि हदीस तो ठीक है लेकिन हम नहीं मानते। क्यों? ये हमारे इमाम के खिलाफ है, हमारी फिका के खिलाफ है। जमीन फट क्यों ना गई, आसमान गिर क्यों ना गया, तेरा कलम टूट क्यों ना गया, रब दा शुक्र अदा करो। या अल्लाह इस गए गुजरे दौर अंदर तू सानू नबी पाक दी हदीस दा चौकीदार बना देता है। यार मेरा दिल खुश करो। हाँ जिन्नी आवाज तुहाडी एक बारी भी नहीं आई, अगर कोई मसला भी बनया तो मेरे ना बनना है, तुहाडे ना बनना। उची बोलो असी हदीस अंदर खराबी कीती, अकल दी बुनियाद ते हदीस दा रद्द कीता, साइंस दी बुनियाद ते हदीस दा रद्द कीता, इमाम ते फिका दी बुनियाद ते हदीस दा रद्द कीता। साडे ते इतराज कादा है? साडे ते इतराज कादा है? बाहर सूरत मैं अल्लाह दे फजल दे नाल तुहाडे सामने अहमियत हदीस बयान करनी चाहना, शौके हदीस बयान करनी चाहना और अज़कार हदीस बयान करनी चाहना। सब तो पहले अहमियत हदीस, तीन बातें याद कर लो, अच्छी तरह सबक की तरह रट लो। सब तो पहली बात, जिवें कुरान अल्लाह दी वही है, रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस भी अल्लाह दी वही। उची बोलो, कुरान दे वही होने अंदर कोई शक नहीं, ते रसूल पाक दी हदीस दे वही होने अंदर कोई शक। जिवें कुरान अल्लाह दी वही है, उची बोलो हदीस भी अल्लाह दी। जिवें कुरान मासूम है, सही सनद दे नाल जेड़ी हदीस साबित हो जाए वो भी। जेड़ा बंदा हदीस ते कुरान अंदर फर्क करे, ये उस बंदे दे गुमराह होने दी सब तो पहली निशानी। मैं देख रहा कि पिंडां चों ना मस्जिद दे जिम्मेदारान आए ने, कुर्राए किराम उलमा आए ने। गल सुनो भी मेरी, ऐ ना लिखिया करो दरसे कुरान, ना लिखिया करो दरसे कुरानो हदीस। दरसे, फिर बोलो दरसे कुरान दे नाल हदीस जोड़ दियो। अहले हदीस दी मस्जिद दा कोई इश्तिहार ऐसा ना होए, कोई बैनर ऐसा ना होए जेदे ते सिर्फ दरसे कुरान लिखिया होए। दरसे कुरानो हदीस, किताबो सुन्नत कॉन्फ्रेंस, कुरानो हदीस कॉन्फ्रेंस एक बड़ी गहरी साजिश के जरिए हदीस नू कुरान तो तोड़िया जा रहा है, हदीस नू कुरान तो दूर किया जा रहा है। जरा अल्लाह दे फजल नाल ललकार पा दियो, जिवें कुरान अल्लाह दी वही है, उची बोलो हदीस भी अल्लाह दी, हदीस भी अल्लाह दी।
لو صرف میں دو دلیل دے کے انشاءاللہ اگلی گل کرنا. سب تو پہلی دلیل قرآن اندر کہ جمیں قرآن اللہ دی وحی ہے, حدیث بھی اللہ دی وحی ہے. دوسری دلیل صحیح البخاری چوں الہ العالمین نے کی فرمایا ہے؟ اللہ فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو. سنو اے لوگو مسلک اہل حدیث, سنو اے لوگو جامعہ محمد بن اسماعیل البخاری دے اساتذہ دا پیغام, طلبہ دا پیغام. سنو اے لوگو اس ادارے دا منہج, اس ادارے دی فکر جمیں قرآن اللہ دی وحی ہے, حدیث اللہ دی وحی ہے. فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. اللہ پاک دا قرآن کہہ رہا ہے میرا پیغمبر کوئی بھی مسئلہ وحی دے تو بغیر نہیں دس دے, یا قرآن دی آیت دے نال دس دے نے, جے حدیث نال بھی دس دے نے تے رہنمائی میرے اللہ دی, میرے ارشاد میرے اللہ دا, رہنمائی میرے اللہ دی, تعلیم میرے اللہ دی. قرآن پاک دی اس آیت نے واضح کر دیتا ہے جے میں قرآن اللہ دی وحی ہے, نبی پاک دی حدیث اللہ دی وحی ہے. سنو میں صحیح البخاری جو ایک واقعہ بیان کراں. نبی علیہ السلام دے کول ایک کیس آیا ہے, کہنے لگے اللہ دے نبی ایک کموارے مرد نے شادی شدہ عورت دے نال زنا کر لیا ہے, کتاب اللہ دے مطابق انہاں دے درمیان فیصلہ کر دیتا جائے. نبی پاک فرماندے نے میں کتاب اللہ دے مطابق فیصلہ کرنا, اے جڑی شادی شدہ عورت اینو رجم کیتا جائے گا, اے جڑا کوارا مرد جن نے زنا کیتا ہے تغریب و آمن و میات و جلدہ اینو 1 سال لی جلا وطن کیتا جائے گا, 100 کوڑے لگائے جان گے. تے نبی اسلام نے فیصلہ کر کے فرمایا ہے میں تواڈے درمیان اللہ دی کتاب دے مطابق فیصلہ کیتا ہے, میں اللہ دے قرآن دے مطابق کتاب دے مطابق فیصلہ کیتا ہے. جاؤ لوگوں پورا قرآن پڑھ کے دیکھ لو, قرآن پاک اندر شادی شدہ دی جڑی رجم دی سزا ہے اے قرآن پاک دے کسے پارے اندر نہیں, قرآن پاک دی کسے آیت اندر نہیں. رجم دی سزا میرے پیغمبر دی حدیث اندر ہے, لیکن نبی پاک نے اپنی حدیث نو بھی کتاب اللہ کیا ہے. پھر میں کیوں نہ پیغام دواں, ذرا گونج پا دیو جویں قرآن اللہ دی وحی ہے, اچھی بولو حدیث بھی اللہ دی. والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. دوسری بات جڑی میں دسنی چاہنا, جڑا بندہ حدیث دا انکار کردا ہے او دبے پاؤں اللہ دے قرآن دا انکار کردا ہے. حدیث دا منکر, قرآن دا منکر عام کر دیو, جملہ عام کر دیو, فکر عام کر دیو. ساڈا اے مسلک جویں قرآن اللہ دی وحی ہے, حدیث اللہ پاک دی وحی ہے. جڑا حدیث دا انکار کردا ہے, قرآن دا انکار کردا ہے, کیوں؟ حدیث دی حجیت رب دا قرآن بیان کردا ہے, حدیث دی حجیت قرآن دے سپارے بیان کردے نے, حدیث دی حجیت قرآن دیاں تا بیان کردیاں نے. یار تسی سمجھدار حباب تشریف فرماؤ, حدیث دی حجیت میرے علماء بیان نہیں کر دے, میرے اساتذہ بیان نہیں کر دے. حدیث دی اہمیت, حجیت اور حیثیت اللہ نے قرآن پاک دیاں ایتا اندر بیان کیتی ہے. میں تو اڑے کو ایک سوال کرنا, اللہ فرماندے نے اطیعوا اللہ و اطیعوا الرسول, لوگو اللہ دی اطاعت کرو اور اللہ دے بولو گے تو انشاءاللہ گل سمجھ آئے گی. اللہ دی اطاعت کرو اور اللہ دے رسول دی اطاعت کرو. اے اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا ہے. ہن مینوں کو بندہ آندا ہے شیخ میں اللہ دی اطاعت کرنی ہے, میں کہاں گا آلہ میرے بھائی قرآن پاک پڑھدا جا تے اللہ دی اطاعت بولیا جنا, قرآن پڑھدا جا تے اللہ دی اطاعت. ہن تہاڈے کو بندہ کھڑا ہو کے مینوں آندا ہے حضرت نبی علیہ السلام تے ایتھے موجود نہیں, نبی علیہ السلام دا جسم پاک مدینے اندر ہے تے روح پاک اللہ دی جنت اندر ہے. تے حضرت صاحب میں رسول اللہ دی اطاعت کرنی چاہنا, دسو میں کنج کراں؟ تے قرآن کی آندے اللہ دی رسول دی کی کرو, تے اللہ دے رسول ساڈے وچ موجود نہیں. جے نبی پاک علیہ السلام دی سنت دا انکار کر دیتا جائے, جے نبی علیہ السلام دی حدیث دا انکار کر دیتا جائے, اچھی بولو اطاعت رسول ہو سکدی؟ اور قرآن پاک دی صحت تے عمل ہو سکدا؟
مینوں کہو گے اسی رب دی اطاعت کرنی ہے، میں کہاں گا رب دا قرآن پڑھیا کر، تسی کہو گے جی اسی رسول اللہ دی اطاعت کرنی ہے، میں کہاں گا صحیح البخاری پڑھیا کر، میں کہاں گا صحیح مسلم پڑھیا کر، موطا پڑھیا کر، نسائی پڑھیا کر، ترمذی پڑھیا کر، بلوغ المرام پڑھیا کر۔ اللہ دے بندو جمیں قرآن رب دی وہی ہے، حدیث رب دی وہی ہے، اور جڑا حدیث دا منکر گونج پا دیو رب دے قرآن دا منکر ہے۔ کیوں؟ حدیث دی حجیت رب دا قرآن بیان کردا ہے، حدیث دی اہمیت رب دا قرآن بیان کردا ہے۔ میں تواڈے سامنے درجنوں دلائل پیش کر سکنا۔ الہ العالمین نے کی فرمایا ہے؟ فرمایا وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا۔ کتے فرمایا ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ آئیے میں آخری تیسری بات کرنی چاہنا۔ پہلی گالے جے میں قرآن اللہ دی وہی ہے، اچھی بولو حدیث اللہ دی۔ جڑا حدیث دا منکر ہے قرآن دا منکر ہے۔ تیسری گل تے غور فرمانا، جڑا بندہ حدیث دا انکار کردا ہے اللہ دی قسم ہے قرآن پاک دی آیت دا لفظی ترجمہ بھی نہیں کر سکتا۔ اوہ قرآن پاک تے عمل کر کے بخانا، قرآن پاک دی تفسیر کرنا، قرآن پاک دی تشریح کرنا اور قرآن پاک دا پریکٹیکل کر کے دکھانا تو دور دی بات ہے۔ اگر حدیث دا انکار کر دیتا جائے، اچھی بولو قرآن پاک دی کسے آیت دا لفظی ترجمہ بھی ہو سکتا۔ میں تو انہوں صحیح البخاری جو ایک حوالہ پیش کرنا چاہنا۔ نبی علیہ السلام تے قرآن آیا الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وہم مہتدون۔ ہدایت دے بندہ ہوئے، امن والا بندہ ہوئے، جن نے اپنا ایمان ظلم تو بچایا، جن نے اپنا اسلام ظلم تو بچایا، اور تقریب تکمیل صحیح البخاری دے اندر آنے والو جدوں قرآن پاک دی آیت آئی، او بندہ امن تے ہدایت والا جن نے اپنا ایمان ظلم تو بچایا ہے۔ صحابہ اکرام کہنے لگے اللہ دے نبی ایونا لم یظلم، کیڑا جڑا ساڈے چوں ظلم نہیں کردا، اسی تے سارے ظلم کرنے یا کمی بیشی ہو جاندی ہے۔ نبی پاک نے فرمایا صحابہ کو ظلم تو مراد عام ظلم نہیں، اس ظلم تو مراد کی ہے ان الشرکا لظلم عظیم۔ ایتھے ظلم دا معنی شرک کرنا ہے، ایتھے ظلم دا معنی شرک کرنا ہے۔ نبی پاک نے ظلم دا معنی دسیا نہیں، صحابہ نو معنی سمجھ نہیں آیا۔ اوے لوگو یاد رکھو جے حدیث دا انکار کر دئیے کسے لفظ دا ترجمہ بھی نہیں جے ہو سکدا، کوئی منکر حدیث دا ترجمہ بھی نہیں جے کر سکدا۔ میں تو اڑے کو ایک سوال کرنا، قرآن آمدہ وَلْيَتَّوَّفُوا بِالْبَيْتِ الْعَتِيقِ، اللہ دے گھر بیت اللہ دا طواف کرو، اللہ دے گھر بیت اللہ دا۔ ہن ایماندار نے دسو جی حدیث دا انکار کر دیئے تے کوئی بندہ بیت اللہ دا طواف کر سکدا؟ حدیث کتھوں شروع، طواف کتھوں شروع کرنا ہے، کیڑی کا حدیث دسے گی، کتھے ختم کرنا ہے حدیث دسے گی، بین الرکنین کی پڑھنا ہے حدیث دسے گی، حج دا طریقہ حدیث دسے گا، عمرے دا طریقہ حدیث اندر، عمرے دا طریقہ حدیث اندر، حج دا طریقہ حدیث اندر، نماز دا طریقہ حدیث اندر۔ کوئی ایک نماز بغیر حدیث دے کوئی مسلمان نہیں پڑھ سکتا۔ اس واسطے میں بات کہنی چاہنا جویں قرآن اللہ دی وحی ہے، حدیث اللہ دی وحی ہے، جڑا حدیث دا منکر گونج پا دیو قرآن دا منکر ہے تے بغیر قرآن تو حدیث، بغیر حدیث تو قرآن دا ترجمہ ہو سکتا؟ کتھے یاد ہے مولانا روپڑی، دعا کرو اللہ انہاں دی قبر نور نہ پر دے۔ گل سنو ہے میری، نیک لوگاں لئی دعا دلوں کے کر دیا کرو، کل نو کو تواڈے لئی بھی دعا کرے گا اللہ مولانا روپڑی دی قبر نور نہ پر دے۔ وہ ایک منڈا نا یونیورسٹی پڑھن لگ پیا تے انہیں مسیدے روڑا نہ پاتا، آندہ جی حدیث 2 صدیاں بعد لکھی گئی ہے، حدیث دی کی اہمیت ہے، حدیث اللہ اے منکرین حدیث جنہیں اعتراضات کر دے نا، جنہیں اعتراضات حدیث تے کر دے نے، او اعتراضات قرآن تے ہوں دے۔ تفصیل دا موقع نہیں ورنہ میں ایک اعتراض دا جواب پیش کر دا۔ بہر صورت کوئی حدیث عقل دے خلاف نہیں، کوئی حدیث قرآن دے خلاف نہیں۔ روپڑی صاحب آ گیا پینڈ، منڈا آ کے بہ گیا، وہ کہنے لگے حضرت یہ منڈا ساڑھے ہتھوں ہی نکل گیا، انہوں کوئی سمجھاؤ آندہ حدیث ہے ہی کوئی نہیں۔ روپڑی صاحب آندے چلو گل بات کرنے ہیں، تے سب تو پہلے میں نے یہ دسو یہ دے ابو دا نا کی ہے؟ کسی نے کہا جی یہ دے ابے دا نا آئے۔ روپڑی صاحب فرمان لگے یہ دے دا ابا ہی نہیں،
کی کہنے لگے یہ تیدا ایک بندہ کھلو کہنے لگا حضرت جی یہ ابا وا جدوں برات آئی سی میں چھوارے کھادے سی روپڑی صاحب فرمان لگے نہیں یہ تیدا ابا ہی نہیں وہ کہے نہیں جی میرا ابو ہے پریشان ہو گیا انہیں کہا دسو تیرا نکاح کیویں ہویا سی انہیں کہا جی دو گواہ سن کڑی والوں ولی دی اجازت سی اچھی بولو کڑی والوں ولی دی اجازت سی حق مہر متعین سی اجاب و قبول سی یہ سارے معاملے ہوئے سن تے روپڑی فرمان لگے رحمت اللہ علیہ اے ساریاں چیزاں تے نبی پاک دی حدیث اندر نے حدیث نو ماندا نہیں تیرے پیو دا تے نکاح ہی نہیں ہویا والنجم اذا ہوا والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى کسے نو فخر ہے وے میں ملک دا چوکیدار ہاں کسے نو فخر ہے وے میں اسمبلی ہاؤس دا چوکیدار ہاں کسے نو فخر ہے وے میں صوبائی اسمبلی دا چوکیدار ہاں کسے نو فخر ہے وے میں صوبے دا چوکیدار ہاں کسے نو فخر ہے وے میں ملک دا چوکیدار ہاں اسی اللہ دا شکر ادا کیوں نہ کریے جنہیں نبی پاک دی حدیث دا چوکیدار بنا دیتا ہے آئی احباب گرامی ایک لو جی میں نہ طبیعت دی نسازی دی وجہ تو شوق حدیث انشاءاللہ زندگی رہی تے اگلے سال بیان کروں گا اگلا ٹکڑا سن لو اذکار حدیث اگر کوئی تو انہوں پوچھے نا جی تسی اہل حق کیوں جے تسی کہنا ساڑھے اہل حق ہونے دی دوجی دلیل ہے وے اسی حجریاں چ بہ کے درود کٹ دے ہوڑی بولے ہوڑی اسی حجریاں چ بہ کے درود کٹ دے حجریاں چ بہ کے وظیفے کٹ دے حجریاں چ بہ کے دعاواں کٹ دے حجریاں چ بہ کے اذکار کر دے اسی اوہی اذکار بیان کرنے ہیں جیڑے اذکار امام بخاری نے صحیح البخاری اندر نقل فرما دیتا اے ساڑھی اہل حق ہون دی دلیل اور اے کارڈ میرے ہاتھ اندر ہے تمام سامعین اور مستمعین واسطے میں صحیح البخاری دی روشنی جو اذکار صحیح البخاری لے کے آیا لے جاؤ میرے پیغمبر دی اذکار جیڑے اذکار میرے پیغمبر علیہ السلام رات نو اپنے بستر تے لیٹن لگیاں پڑھ دے اینو پابندی نہ پڑھو شوق نہ پڑھو حافظ شریف صاحب حافظ اللہ نے بیان کیتا ہوئے گا نا صحیح بخاری دا نام ہے الجامع الصحیح جامع دا معنی ہے ایک ایسی کتاب کہ جس میں دین کے تمام پہلو بیان کر دیے گئے ہیں امام بخاری نے عقیدے دا بھی تذکرہ کیتا ہے ایمان دا بھی تذکرہ کیتا ہے علم دا بھی تذکرہ کیتا ہے نماز حج روزے دا بھی تذکرہ کیتا ہے جتھے امام بخاری نے معیشت دا تجارت دا تذکرہ کیتا ہے اتھے امام بخاری نے ذکر اذکار تے روحانیت دا بھی تذکرہ کیتا ہے میں صحیح البخاری دے 5 اذکار صحیح بخاری دی روشنی جو بیان کرنے چاہنا دعا کرو اللہ پاک سانو انہاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے سارے بولو اللہ عمل دی توفیق عطا فرمائے آئیے لوگو جڑی میں دوسری گل دسنی چاہنا اذکار صحیح البخاری یاد کرو اذکار حدیث یاد کرو رات نو جدو اپنے بستر دے لیٹو دے آیت الکرسی پڑھ کے لیٹو روایت بخاری اندر نبی علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ رات نو سون لگا ہے دل کرسی پڑھ کے لیٹ دا ہے ساری رات رحمت دا فرشتہ دے سرانے کھڑا رہندا ہے رحمت دا فرشتہ جاندا نہیں تے شیطان دے گھر اندر آوندا ہی نہیں تے جے وضو کر کے لمحے پہ جائے کہ رحمت دا فرشتہ دعا کردا رہندا ہے اللہ اے غافل ہو کے بستر تے نہیں لیٹیا انہیں آیت الکرسی پڑھ لئیے وضو کر لیا ہے اللہ اس بندے دے گناہ معاف کر دے ادلی رحمتاں دے سارے دروازے ہی کھول دے یہ تھے کسی دے گھر عشاء تو بعد کوئی ایم پی اے چاہ دا کپ پی جائے نا ادھر ویکھو ایم این اے کو چاہ دا کپ پی جائے نا عشاء تو بعد تے 15 منٹ بیٹھ کے بیٹھ جائے تے صبح اٹھ کے کوٹ رادہ کسی نے پوئے آسل جی کھبے سجے 36 بندیاں نو ٹیلی فون کرے گا راتی ایم پی آیا سی راتی ایم این اے آیا سی تے میں اس بزرگ دے جوان دی جوانی تو اپنی زندگی قربان نہ کرا جیڑا روزانہ آیت الکرسی پڑھ کے اپنے بستر تے لیٹ دے تے ساری رات رحمت دا فرشتہ نگرانی بھی کر دے تے او دے حق اندر دعا بھی کر دی
اور جادو دیاں باتاں کرنے والوں، کالے علم دیاں باتاں کرنے والوں، شریکہ برادری دے شریکے دیاں باتاں کرنے والوں، حاسداں دے حسد دیاں باتاں کرنے والوں، امام بخاری رحمہ اللہ الباری صحیح البخاری دے اندر ایک روایت نقل کیتی ہے۔ حضرت امام بخاری فرماندے نے نبی علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ رات نو سون لگا سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں پڑھ لیندا ہے، اللہ پاک انہوں تے او دے پورے ٹبر نو قیامت تک لئی جادو دے اثر تو محفوظ کر لیندے نے۔ امام بخاری دا پیغام ہے چھلے نہیں پانے، کڑے نہیں پانے، تاگے نہیں پانے، چھتران دی پوجا نہیں کرنی، لیران دی پوجا نہیں کرنی، اچھی بولو تصویران دی پوجا۔ ایک بندے نے کھوتی ریڑی نال نے چھتر بنیا تو میں کہا چھتر کیوں بنے بچے دا اندر نظر بد نہیں لگ دی تو میں کہا 80 لاکھ دی پراڈو تے بیٹھا ہے، شرم کر کھوتی ریڑی تے بیٹھا ہے تے اندر نظر بد نہیں لگ دی، 50 لاکھ دی گڈی لے کے گندیاں ٹاکیاں بن دے ہو، چھتروں دی پوجا تے ابو جہل بھی نہیں کیتی، انہاں ٹاکیاں دی پوجا تے ابو لہب بھی نہیں کیتی۔ اے جو مسلک اہل حدیث اللہ پاک نے سانو حدیث دا چوکیدار بنایا ہے۔ اچھی بولو حجرے وچ بیٹھ کے درود کر دے، مول صاحب آندے تو ہی درود دے منکر ہو، میں کہا کیوں؟ آدھا جی زان تو پہلے درود نہیں پڑھ دے، میں کہا پھر کہ تسی بھی منکر ہو، آندھا جی کیوں؟ میں کہا تسی تکبیر تو پہلے نہیں پڑھ دے، تسی کتھے نہیں پڑھ دے؟ بولو بولو کتھے نہیں پڑھ دے؟ میں نے آندھا جی دماغ ٹھیک ہے، میں کہا بالکل ٹھیک ہے، آندھا جی تکبیر تو پہلے تو ثابت نہیں، تو میں کہا زان تو پہلے بھی آج کل پھر جدوں دے میں گل کرنی شروع کر دیتی ہوں نا تکبیر تو پہلے بھی درود شروع کر دیتا اور پھر میرے قابو آ گیا، میں کہا آندھا جی منکر ہو، میں کہا کیوں؟ آندھا زان تو پہلے نہیں پڑھ دے، میں کہا تسی بھی منکر ہو، آندھا جی کیوں؟ میں کہا سجدے وچ نہیں پڑھ دے، ہن سجدے وچ نہ شروع کر دے، میں کہا سجدے وچ نہیں پڑھ دے، آندھا جی سجدے وچ ثابت نہیں، تو میں کہا دھکے شاہی نہ کریا کرو، اذان تو پہلے بھی ثابت، درود تو بھی پڑھیا، درود میں بھی پڑھیا، میں تیری محبت تیرے عشق دے شک نہیں کردا، توجہ فرمانا میرے تیرے پیار اندر جڑا فرق ہے میں فرق بھی دسنا چاہنا، درود تو بھی پڑھیا، درود میں بھی پڑھیا، میرے تیرے درود اندر فرق ہے وے، تو درود اذان تو پہلے پڑھیا اپنی مرضی نہ پڑھیا، میں اذان تو بعد پڑھیا تے نبی پاک دا حکم سمجھ کے پڑھیا، درود تو بھی پڑھیا، درود میں بھی پڑھیا، تیرے پیار اندر شک نہیں، میرے اندر بھی شک نہیں، پر فرق سن لے، تو اذان تو پہلے پڑھیا تے درود الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وہ پڑھیا جڑا میرے فیصلہ آباد چنگ بازار اندر بیٹھ کے بنایا گیا ہے، تے درود میں بھی پڑھیا، پر میں درود وہ پڑھیا جڑا جبریل نے میرے پیغمبر دے سینے تے نازل کر دیتا ہے، پھر میں کیوں نہ کہاں والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى۔ آیت الکرسی پڑھو، سورۃ البقرہ دی آخری دو آیتاں پڑھو، میں بخاری چوں 2 وظیفے بیان کرنا، اللہ دی قسم ہو میرے بزرگو، جے جسمانی مزوری تو بچنا جے جسمانی محتاجی تو بچنا جے، امام بخاری رحمہ اللہ الباری نے صحیح البخاری اندر 2 وظیفے نقل کیتے نے، انہاں چ ناغا نہ کرو، ابن تیمیہ نے لکھیا ہے، ابن قیم نے لکھیا ہے، دیگر محدثین نے لکھیا ہے، جڑا بندہ انہاں وظیفے اندر ناغا نہیں کردا اللہ انہوں جسمانی معذوری تے محتاجی کولوں محفوظ فرما لیندے نے۔ اب میرے ال ویکھیو رات نو سون لگے نا یار گل سنو میری، فائدہ تی اس تقریر دا ہے نا، فائدہ تی اس درس دا ہے نا کہ علم چ اضافہ ہوئے تے عمل دا شوق پیدا، عمل دا شوق پیدا ہوئے، جے علم اندر اضافہ نہیں ہویا تے عمل دا شوق پیدا نہیں ہویا، اچھی بولو بیان دا کوئی فائدہ، بیان ہوئے کہ علم اندر اضافہ عمل دا شوق۔ آج جڑے میرے بزرگ جنہ دی عمر 50 سال تو ہوتے ہوئے نا توجہ میرے وال کرے ہو، رات میں سون لگے امام بخاری نے نقل کیتا ہے، انج اپنی نہ ہتھیلی بناؤ، ادھر میرے دیکھو، انج بنا کے نا سون لگے، ہن نہیں سون لگے، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ، بولیا جنا، اب میں ختم نہیں پڑھاؤں لگا، قل رب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا، قل اعوذ برب الناس ملك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنات۔ ادھر دیکھو ایک ایک باری پڑھ کے نا
پھوک مارو بے شک پھوک آ جائے فی آلہ جسدہی، اے بخاری دے لفظ، اپنے وجود دے اگلے حصے تے انج ہاتھ پھیرو پورے جسم تے، پھر پڑھو، پھر ہتھیلی جو پھونکو، پھر پورے جسم تے پھیرو، پھر پڑھو، پھر پھونکو، پھر اپنے ہتھانو اپنے جسم تے پھیرو۔ صحیح بخاری اندر میں پڑھیا کان یفعل ذالک ثلاث مرات، نبی علیہ السلام عمل ہر رات کر دے تے نبی علیہ السلام دفعہ کر دے۔ اور میرے بزرگوں جگر تھامو جڑی میں اگلی گل کرنی چاہنا، اب میں شاہ بیان کر دیا نے جدو نبی علیہ السلام دی بیماری بڑھ گئی، کمزوری بڑھ گئی، تکلیف بڑھ گئی تے نبی علیہ السلام انج ہاتھ چکن دی کوشش کر دے تے نبی صلی اللہ علیہ وسلم کو ہاتھ چکے نہیں سن جاندے۔ فکان یامرنی ان افعل ذالک، اما فرماندیاں نے نبی پاک مینوں حکم کر دے عائشہ آخری کل میں پڑھ لینے، میرے بازوان اٹھا کے تے میرے ہتھاں میرے جسم تے تو ہی پھیر دے۔ اور جڑا عمل نبی پاک نے بیماری دے دنوں چ نہیں چھڑیا، آخری عمر چ نہیں چھڑیا، اور جوانو جوانی دی عمر چھڑ کے بیٹھے ہو، اور میرے بزرگوں صحت دی عمر چھڑ کے بیٹھے ہو۔ جے رفع الیدین کرنا سنت ہے، جے اچھی آمین کہنا نبی دا طریقہ ہے، جے پیرنا پیر لانا نبی دا طریقہ ہے۔ پوچھو میرے شیخ ثاقب اور دیگر علماء دے کولوں، رات نو معوذات پڑھ کے لیٹنا بھی نبی پاک دا طریقہ ہے۔ میں تے بخاری چ پڑھیا ہے نبی علیہ السلام ایک وقت ایسا آیا نبی علیہ السلام دی زبان مبارک بھی حرکت نہیں کر دی تے نبی پاک فرماندے عائشہ کل بھی تو ہی پڑھ دے تے جدوں پھوک مارن دا وقت آئے تے میرے ہتھاں نوں اٹھا کے میرے جسم تے تو ہی پھیر دے۔ اور لوگوں اذکار صحیح البخاری یاد کرو، اسی حجریاں چ بیٹھ کے درود نہیں جے کر دے، اذکار نہیں جے کر دے، 33 وری سبحان اللہ، 33 وری الحمدللہ تے 34 وری بولیا دینا 34 وری اے پڑھ کے لیٹو۔ نبی پاک نے فرمایا نہ کٹن والا رکھن دی لوڑ ہے تے نہ ہی کوئی خادم رکھن دی لوڑ ہے۔ ابن تیمیہ نے پتہ کی لکھیا، امام ابن تیمیہ نے لا یاخذہ اعیاء، فجر تو لے کے عشاء تک بندہ جنہ مرضی مشقت کا کام کرے، اگر وہ بلا ناگا رات نو سون لگا 33 وری سبحان اللہ، 33 وری الحمدللہ، 34 مرہ 34 دفعہ اللہ اکبر پڑھ دے، اللہ اس پڑھائی دی برکت دے نال او دے دن بھر دیاں ساریاں تھکاوٹاں دور کر دیندے۔ صحیح البخاری دے طلبہ غور فرمانا، ابن قیم نے البابل السیب اندر لکھی ہے، اور میں صحیح البخاری دے طلبہ نوں وصیت کراں گا، نصیحت کراں گا، میرے بیٹا ابن قیم نو لازمی پڑھو، مدارج السالکین لازمی پڑھو، الفوائد لازمی پڑھو، طریق الہجرتین لازمی پڑھو، الجواب الکافی لازمی پڑھو۔ امام ابن قیم روحانیت دے بہت بڑے امام، انہاں دیاں کتاباں پڑھو۔ امام ابن قیم فرماندے نے جڑا بندہ 33 وری 34 وری اللہ اکبر پڑھ لوے، مغنیت عن خادم، انہوں کوئی خادم رکھن دی لوڑ ہی نہیں، اللہ دے جسم نو مرن تک ہر قسم دی معذوری تو محفوظ فرما۔ ایک مشکات دی شرح مرکات ملا علی کاری دی، او دے لکھے تزیل و تاب اللیل والنہار، اللہ دن رات دیاں تھکاوٹاں دور کر دے۔ اللہم بسمک آموت و احیا، توجہ کرو آخری گلاتے، آیت الکرسی پہلے پڑھ لو، سورۃ البقرہ دی آخری آیتاں بھی پڑھ لو، اللہم بسمک آموت و احیا بھی پڑھ لو، 33 وری سبحان اللہ الحمدللہ، 34 وری اللہ اکبر پڑھ لو۔ بخاری دے وچ میں کارڈ سے ذکر لکھیا ہے، اے بھی پہلے پڑھ لو، بسمک ربی وذات، اے حکم دیتا ہے نبی پاک نے روایت بخاری اندر، بسمک ربی وذات جنبی وبک ارفعہ ان امسکت نفسی فرحمها وان ارسلتها فاحفظها بما تحفظ به عبادک الصالحین۔ اے بھی دعا پہلے پڑھ لو۔ آخر تے جڑی دعا پڑھنی ہے نبی پاک نے حکم دیتا ہے، رات نو سون لگے آخر تے دعا پڑھو۔ کتاب الوضوء صحیح البخاری، اور امام بخاری نے ایک اور جگہ تے بھی اس روایت نو نقل کیتا ہے، آخر تے دعا پڑھ کے سو جاؤ۔ اے چھوٹی جی دعا 3.5-4 لینا دی پڑھ کے سو، اللہ پاک تو انہوں 3 فائدے عطا کرے گا۔ دعا کیڑی میرے پیغمبر نے دسی ہے، اللہم اسلمت نفسی الیک ووجہت وجہی الیک وفوضت امری الیک والجأت ظہری
ظهري إليك رغبة ورهبة إليك لا ملجأ ولا منجا منك إلا إليك آمنت بكتابك الذي أنزلت وبنبيك الذي أرسلت اللہ دی عزت دی قسم اٹھا کے آنا لوگو کتے دے ترجمے تے غور کرو تھکاوٹاں دور ہو جاندیاں نے بندہ لیٹن لگا کہندا ہے اے میرے اللہ میں رات نو لیٹن لگا تے اپنے سارے معاملے تیری سپرد کر کے لیٹن لگا ایدہ معنی پتا کی ہے لا ملجا ولا منجا منکا الا الیک اللہ میں نو دولت کوئی مان نہیں میں نو طلقات کوئی مان نہیں اللہ میری کوئی ٹوئی نہیں اللہ میرے پلے کچھ نہیں اللہ میں تیرے دردہ محتاج آمنتو بے کتابک اللہ زی انزلتا اللہ میں جنہ بھی گندہ ہوں تیرے قرآن تے میرا ایمان ہے میں تیرے قرآن دا قاری ہوں میں تیرے قرآن دا خادم ہوں وَبِنَبِيَّكَ الَّذِي أَرْسَلْتَ اللہ میں جنہ بھی گناہگار ہاں تیرے آخری نبی نو آخری نبی مننا آخری رسول مننا نبی پاک نے فرمایا جیڑا بندہ اے دعا پڑھ کے لیٹ جائے رسول کائنات علیہ السلام فرماندے نے اللہ پاک انہوں 3 فیدے عطا کر دے ان ماتا علی الفطرہ ودخل الجنہ وَإِنْ أَصْبَحَ عَلَى خَيْرٍ وَفِي روایت ان أَصْبَحْتَ عَلَى خَيْرٍ اے دعا پڑھ کے سون والا بندہ اگر رات نو کسے پیر فوت ہو گیا اسلام تے موت آئے گی اللہ انہوں اپنی جنت دا مہمان بنا دو تے فرمایا جے صبح اٹھ پیا اصبح علی خیر جے صبح اٹھ پیا اللہ پاک اس بندے لی خیر و برکت دے سارے دروازے ہی کھول دیں گے لو جی اے میں دعا لکھیجئے کارڈ دا صفحہ نمبر 7 تے دعا نمبر 10 صفحہ نمبر 7 تے دعا نمبر سارے بولو اچھا میں نا 10 تسی آندے ہو بس میں نا 10 تسی آندے ہو بس ایدی کی گالے بھائی وجہ صفحہ نمبر 7 تے دعا نمبر اچھی بولو صفحہ نمبر 7 تے دعا نمبر اصل چنا میری کوشش رہی ہے ادھر ویکھو میں 5-7 سال تو یہ کوشش کر رہے ہیں اپنے پروگراماں نو نا ترجمہ کلاس بناؤ حدیث کلاس بناؤ اوے گلاں سکھو اوے گلاں سمجھو اوے تسی اہل حق جے کچھ بولو اسی حدیث چ خرابی کیتی اسی اذکار چ خرابی کیتی چاچا جی میرے ال ویکھو چند دن پہلے مینوں کینیڈا تو ایک فون آیا وہ بچی پتا مینوں کی آندی ہے شیخ صاحب تہاڈا ہر جمعہ نیٹ تے سنیدا ہے تے میں تہاڈے دسے ذکر پڑھ دی ساں لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین میرے کو اولاد نہیں تے مینوں میری ساس پتا کی کہندی ہے چھڈ نہیں اے پڑھ کے کی لبنا ہی جے منڈا لینا ہی تے نادے علی پڑھیا کر کی پڑھیا کر اوے قرآنی دعاواں چھڑاندے ہو اور نبیاں دیاں دعاواں چھڑاندے ہو انہاں وظیفیاں دے ذریعے شرک کھول کھول کے امت نو پلاندے ہو ساڈا جرم ہے بیسیاں نے قرآنی دعاواں پڑھو پیغمبر دیاں دعاواں پڑھو یار مسنون دعاواں دی دعوت دینا اس معاشرے اندر یہ بھی جرم بن گیا نادے علی کی ہے اول تاخر شرک میں تو انہوں سنا دینا نادن علیین مظہر العجائب تجدہ اونن فی النوائب کلو ہمن و غمن سینجلی بے ولایت کا یا علی یا علی انہا للہ و انہا الیہ راجعون وہ اچھی بولو اسی حدیث خرابی کی تھی ٹھلے پہ گئی ہو میرا گلا انہا بھی خراب نہیں جی میں پھر شروع کر دینا جی وہ اسی حدیث خرابی کی تھی وہ اسی اذکار چ خرابی کی تھی اسی چھلے کڑے تاگے پڑھ کے دیں دے اسی اوہی اذکار بیان کرنے ہیں جڑے رب دے قرآن اندر نے جڑے صحیح البخاری اندر نے یار میں کہنا جس نبی پاک دے والاں چ شفا ہے جس نبی پاک دے لعاب چ شفا ہے تے اس نبی پاک دے منہ پاک جو جڑے بول نکلے ہونگے انہاں بولاں چ کنی شفا صحیح البخاری اندر میں پڑھیا ام سلمہ آخری گلاں ام سلمہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دیاں نے مدینے جو بندے بیمار ہو جاندے ادھر ویکھو بھئی تے میرے حجرے دے باہر پیالے جو پانی آ جاندا ام سلمہ کہندیاں نے میں نبی پاک دے والاں جو پانی جو ڈبو دیندی او پانی بیمار نو پلا دیتا جاندا اللہ اپنی رحمت نبی پاک دے والاں دی برکت دی وجہ تو بیمار نو شفا عطا کر دیندے یار کل میں بھی ستا ہوں تسی بھی ستے ہو ادھر ویکھو اے سارے اذکار جڑے میں تانوں سنائے نے کیڑا کیڑا پڑھ کے ستا ہے
जे पढ़ते हो तो मैं तुहाडा शुक्र अदा करना है, तुहानू मुबारकबाद देना है। और नहीं पढ़ते तो बड़े बड़े मजहबी लोग नहीं जे पढ़ते। अल्लाहुम्मा अस्लमतु नफ्सी इलैक व वज्जहतु वजही इलैक व फव्वज़तु अमरी इलैक। कल केड़ा पढ़ के लेटे है? सुन्नत के मुताबिक मुअव्विज़ात पढ़ के कौन लेटे है? सूरत फलक ते नाज़ नूं आंदे ने मुअव्विज़ातैन। जे कुल हुवल्लाह नाल मिल जाए फिर आंदे ने मुअव्विज़ात। मुअव्विज़ात पढ़ के कौन लेटे है? फरवा बिन नौफल आए नबी पाक कोल, कहने लगे अल्लाह दे नबी अलैहिस्सलाम अल्लिमनी शैयन अक़ूलहु इज़ा अवैतु इला फिराशी। दसो मैं सौण लगा की पढ़िया करा? ते नबी पाक ने फरमाया पढ़िया कर कुल या अय्युहल काफिरून। अल्लाह दे नबी फायदा की होएगा? फरमाया बराअतुम मिनश शिरक। ये पढ़ के सोना तेरा काम है, शिरक दे छिटियां तो बचा लेना रब्बुल आलमीन दा काम है। अच्छा जी, हुण मैं दो चीज़ां बयान कीतियां ने, तीसरी गल इंशाअल्लाह जिंदगी रही, इंशाअल्लाह हयाती रही तो अगले साल बयान करांगे। हुण मैनूं एक गल दसो, इधर वेखो, ए मैं तुहाडे लई फोल कलर दा कार्ड ले आया। जिन्ने तुसीं बंदे बैठे हो ना, इंशाअल्लाह एक एक वध ले आया, मैं घट नहीं लिया। ते मैनूं बस इन्नी गल दस दिओ, ओए जांदी वार लै जाओगे? हौली बोलियो, पहाड़ खड़ना जे पहाड़, ओए लै जाओगे? सारे बोलो लै जाओगे? लैते जाओगे, सियाने ते बड़े हो, मैनूं दसो पेटी दी केड़ी तह च रखोगे? पढ़ोगे? हाथ खड़ा करे, हाँ केड़ा केड़ा पड़ेगा? या विच कईयां दियां बावां नहीं हैगियां? अब बगैर हत्थां तो आए हो, हाथ चुको, मैं एक दुआ करा, पढ़ोगे इंशाअल्लाह? या अल्लाह जिन्हें हाथ चुक के वादा कर लिया ओनू मक्के शहर अंदर सौन तो पहले अज़कार पढ़न दी तौफीक दे दे। आ चुक लो, चंगे रहोगे। रब ने मेरी दुआ रद्द नहीं करनी, आ चुक लो अल्लाह दे फजल नाल। पढ़ोगे इंशाअल्लाह? अल्लाह इन्हां नूं मदीने दियां रातां दे दे ते अल्लाह सौन तो पहले अज़कार पढ़न दी तौफीक दे दे। हाथ ले करो। मरना मैं भी है ते मरना आ तुसीं कित्थे मरना? अद्धे भी नहीं बोलते। दुआ तो गल शुरू की सी, दुआ ते मुका देने अल्लाह जिदन जिंदगी दी आखिरी रात होवे ना, एक दिन हो ही जानी। ओए जवानो और मेरे बुजुर्गों, खत्म कर इंशाअल्लाह पढ़ोगे जी? किसी और भी इस पासे लाओगे? दुआ करो जी जिंदगी दी आखिरी रात होवे, अल्लाह पाक सानू उदन भी पढ़न दी तौफीक अता फरमा। और जांदे जांदे गल दस दो, खाना तुहाडा माशाअल्लाह लग गया, आप ही पढ़ोगे कि किसी और भी दसोगे? दसोगे इंशाअल्लाह? अल्लाह दे फजल नाल दसोगे? अल्लाह अमल दी तौफीक अता फरमाए। सुभान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।